جمیع خصاله کوئی زبان خاموش نہ رہے سارے پڑھو صلو علیہ وآلہ صلو علیہ پنجابی کلام میں حضور دی بارگاہ دے وچ پیش کرن دی سعادت حاصل کراں گا کوئی بھی لفظ خاموش نہ رہے شامل ہونا ہے پہلا مصرع سارے احباب نے مل کے جدوں دن حشر دے سوال بھول گئے ہمیں ساڈے آمنہ دے لال بھول گئے جدا ہمیں میرا آقا ہوئے گا دائیں ہاتھ چکے دے کبھے سبحان اللہ جدوں دن حشر دے سوال بھول گئے ہمیں ساڈے آمنہ دے لال بھول گئے پڑھیے جدوں دن حشر دے سوال بھول گئے ہمیں ساڈے آمنہ دے لال بھول گئے بولو ہمیں ساڈے آمنہ دے لال بھول گئے او آپیا پہ سارے آنو پئی ہوئے دینا یا پویا پہ سارے آنو پئی ہوئے دی مصطفیٰ نو ساڈے خیال بھول گئے مصطفیٰ نو ساڈے خیال بھول گئے ہمیں ساڈے آمنہ دے لال بھول گئے جدوں دن حشر دے سوال بھول گئے ہمیں ساڈے آمنہ دے لال بھول گئے اور جنتانو جاویں گی سواری آپ دی نعرہ رسالت قیامت والے دن سب تو پہلے جنت وچ سواری توڑے دے میرے آقا دی جائے گی لیکن حضور فرما دینے سواری میری جائے گی مہار حضرت بلال دے ہاتھ میں ہونی ہے اے حضور دی غلامی دا سینہ ہے دے سنو او جنتانو جاویں گی سواری آپ دی ہاں جنتانو جاویں گی سواری آپ دی اگے اگے حضرت بلال بھول گئے اگے اگے حضرت بلال بھول گئے ہمیں ساڈے آمنہ دے لال بھول گئے بولو جدوں دن حشر دے سوال بھول گئے ہمیں ساڈے آمنہ دے لال بھول گئے اور ایسا گناہگاراں بخشوان لئی ایسا گناہگاراں بخشوان لئی سیدہ دے سونے سونے بال بھول گئے سیدہ دے سونے سونے بال بھول گئے ہمیں ساڈے آمنہ دے لال بھول گئے اور جڑے رہتے پڑھ گئے درود آپ دے جڑا حضور دی بارگاہ دے وچ اکثر اوقات دے وچ سلام دا نظرانہ پیش کرتا رہتا ہے شاعر لکھتا ہے کہ انہوں انعام کی ملے گا او جڑے رہتے پڑھ گئے درود آپ دے
جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے ہمیں ساڈے آمنہ دے نال ہونگے جدوں دین